باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، السلام علیکم۔ میں پنجابی نعت گو شاعر محمد جمیل چشتی، حضرت علامہ صائم چشتی علیہ الرحمت دے تہاڈے نال مخاطب ہاں۔ میں اج ملاقات، میں اپنے ماموں جی محمد انور چشتی نظامی، انہاں دے گھر میں حاضر ہویا تے انہاں دی کوئی طبیعت ناساز سی تے میں پتہ لین واسطے آیا، نالے اپنی ماں دی یاد تازہ کرن آیا جی۔ سیانے کہندے نیں، دو دفعہ ماما کہیے تے دو دفعہ ماما کہیے تے فیر ماما بندا ہے جی۔ تے ماشاءاللہ چھوٹے ہوندیاں نوں بڑا مامیاں دا چاء ہوندا سارے بچیاں نوں۔ سارے بچے اپنے مامیاں دے کول، ماواں بڑے چاء دے نال لے کے جاندیاں تے مامے بڑا پیار دیندے نیں۔ ہاں جی، نانکے بہت محبتاں دیندے نیں، دادکے وی دیندے نیں، لیکن مامیاں نال چھوٹیاں ہوندیاں نوں بہت ہی چاہت ہوندی آ، وڈیاں ہوندیاں نوں وی ہوندی آ۔ ہاں جی، کیونکہ ماں دا پیار تے ساریاں نال، میرے آقا نے فرمایا کہ ماں دا جیہڑا ایہہ حق آ، اوہ تن درجے فیر باپ دا۔ اس واسطے ایہہ کھچ ہوندی آ ماپیاں دی۔ تے اسی چھوٹے وی ہوندے ساں تے ساڈی ماں نے مامیاں کول لے کے جانا۔ ساڈے نانا جی، اللہ دی ذات انہاں نوں جنت فردوس اعلیٰ مقام دیوے، رحیم بخش صاحب۔ ساڈی نانی جی، اللہ رکھی، اللہ دی ذات انہاں نوں جنت فردوس اعلیٰ مقام دیوے۔ ساڈے نال ساڈا منہ متھا چمنا، ساڈے نال بہت محبتاں، بہت پیار کرنیاں۔ ایہہ ساڈے ماما جی وی میرے نال تھوڑا جیہا وڈے نیں، تے میرے لنگوٹیے وی نیں، چھوٹے ہوندے پڑھدے رہے آں۔ انہاں دے نال بہت محبت، بہت پیار آ۔ میں کہیا یادگار لمحات آ، انہاں دے نال اسی قلمبند کرانے آں۔ اسی جدوں اپنے مامیاں دے کول جاندے سی نا، ساڈے نانا جی، سیانے کہندے صحبت دا اثر ہوندا۔ اس حوالے دے نال اک میں شعر میں پیش کردا۔ ایہہ اوہ شعر ایداں: چنگی نیت بنیاد نیکیاں دی، چنگی نیت بنیاد نیکیاں دی، نیکی نکلدی نیک خیال وچوں۔ چنگی نیت بنیاد نیکیاں دی، نیکی نکلدی نیک خیال وچوں۔ گودڑی کسے فقیر دی پھولی اے تے بڑے لبھدے نیں سچے لعل وچوں۔ جیہدے پلے وچ ہوندے نیں پھول یارو، مہکاں آؤندیاں اوس رومال وچوں۔ جیہدے پلے وچ ہوندے نیں پھول یارو، مہکاں آؤندیاں اوس رومال وچوں۔ چنگی صحبت جے ہووے جمیل چشتی، بول پیندی اے بندے دے حال وچوں۔ میں صحبت دے حوالے دے نال تھوڑی جیہی گل میں کر رہیا سی۔ جدوں اسی اپنے نانا جی دے کول جانا، اپنے مامیاں دے کول جانا نا، نال دے پنڈ 570 EB Lahorian والا، وہاڑی، ضلع وہاڑی دے وچ۔ اوتھے میرے نانا جی نے اپنے پیر و مرشد نوں سد کے تے محفلاں کراؤنیاں۔ سرکار آقا کملی والے دی میلاد، آقا دا میلاد مناؤنا، اپنے مرشد دا عرس کراؤنا۔ تے اسی وی چھوٹے چھوٹے ہوندے سی، ایہہ سانوں وی بڑا ذوق سی سنن دا۔ تے پکے جوگے تے نہیں ساں سنن دا۔ تے سندیاں سندیاں ویکھے ہن میرے ماما جی وی اپنے والد صاحب دے نقش قدم تے چلدے نیں، اپنے پیر و مرشد نوں بلاندے نیں، سرکار دا میلاد مناؤندے نیں۔ ماشاءاللہ عاشق رسول نیں۔ ماما جی محمد انور چشتی نظامی تے میرے نال بیٹھے نیں تے میں ہن انہاں دے نال گل بات، تہاڈا تعارف کراؤنا واں۔ ماما جی محمد انور چشتی نظامی۔ السلام علیکم۔ السلام علیکم۔ سرکار، ایہہ میرے بھانجے نیں جمیل چشتی صاحب، تے انہاں دے نال میری بڑی محبت ہے تے اسی اکٹھے ہی پڑھدے رہے ہاں۔ تے ساڈا تقریباً اک سنگ رہیا اوہدے وچ۔ تے انہاں نال میرا بڑی محبت رہی ہے۔ میں ہن ایہہ میرے کول آئے نیں تے مینوں کہندے کجھ گل بات کرو۔ میں وی اسے سلسلے چ ہی ہاں، سلسلے دے وچ۔ جیویں میرے باپ پیر و مرشد سید اکبر شاہ بخاری چشتی نظامی، میں وی انہاں دے پیروکار ہاں، پیر و مرشد سید اکبر شاہ بخاری چشتی نظامی۔ تے اسی ایہہ وی چشتی سلسلے دے نیں، انہاں دا باپ وی جیہڑا میرا پیر بھائی سی، میرا پھپھا جان بھائی سی۔ تے میں وی اپنے پیر و مرشد دا عرس کراؤنا واں۔ انشاءاللہ الحمدللہ 15 عرس کرا چکے ہاں۔ الحمدللہ اللہ پاک دی رحمت ہے۔ خاندان دے وچ بچے، بھانجے بھتیجے سارے عزت کردے آ۔ اللہ پاک دی بڑی رحمت ہے۔ تے پیر و مرشد دے جو دسیا سبق انہاں نے، اسی انہاں گلاں تے چلدے ہاں۔ الحمدللہ۔ مالک نے تھوڑی جیہی مہربانی وی کیتی، قرآن پڑھا تا اور فیر ڈیوٹی وی لگ گئی بچیاں نوں قرآن پڑھاؤن دا۔ الحمدللہ، 15-16 سال توں بچیاں نوں قرآن وی پڑھا رہے ہاں۔ الحمدللہ، بے لوث، کسے قسم دی کوئی اوہناں کول پیسہ دھیلا نہیں لئی دا، فری الحمدللہ۔ اپنی آخرت واسطے ایہہ بچیاں نوں قرآن پڑھائی دا۔ ایہہ اسی سلسلے دے، اوہدے وچ میں اک تہانوں خواجہ محی الدین چشتی دا اک شعر سنا دینا واں۔ الٰہی تابوتِ قدسی دے ماہی، چراغِ چشتیاں راہ روشنائی۔ ماشاءاللہ۔ ہاں جی۔ الٰہی تابوتِ قدسی دے ماہی، چراغِ چشتیاں راہ روشنائی۔ اوہ بچے مینوں، میرے پوترے مینوں پچھدے ہوندے آ کہ بابا جی ایہہ کی لکھیا وا؟ میں کہنا ہوندا کہ نا چشتیاں دا، میرے خواجہ دا اک نکا جیہا اک چراغ بلدا۔ ایہہ میں اپنے بچیاں نوں قرآن پڑھاؤنا واں۔ ایہہ اک روشنائی اے۔ میرے مالک نے سانوں عطا فرمائی، جیہڑی اگے اسیں اپنے محلے دے بچیاں نوں قرآن پڑھائی دا وا۔ بچیاں وی پڑھائی دیاں نیں، میری نونہہ پڑھاؤندی اے۔ الحمدللہ، اللہ پاک دی بڑی رحمت اے۔ میرے پیر و مرشد دا بڑا کرم، میرے پیر و مرشد دا میرے بہت کرم۔ میں اپنے پیر و مرشد نوں دلوں جانوں نال، اجے تک وی دنیا دا پورا کردے آ، اجے تک وی بڑا۔ اوہناں نے اک شعر دسیا سی، پڑھدے ہوندے سی، میرے پیر و مرشد کہندے ہوندے سی، گر گونگے گر بابلے گر رہیے داس، گر گونگے گر بابلے گر رہیے داس، گر جے گھلے ترگ نوں تے سرگ دی رکھیے آس۔ سنیا جی، ایہدا مطلب میں تہانوں دس دینا کہ پیر و مرشد جو کجھ کہوے اوہ گُر ہی ہوندا وا۔ اوہ کجھ کہوے، اپنے بولے ہو کے سنی جاؤ، کری جاؤ، لیکن جے اوہ کہوے تے دوزخ نوں چلے جا تے جنت دی آس نہ۔ سمجھے؟ تے میرا تے ایہو ہی پیغام آ۔ میں اپنے چھوٹیاں بڑیاں نوں، جتنے وی میرے توں بڑے نیں، اپنے بھانجے بھتیجے، جو وی میرے چھوٹے بڑے نیں، سب نوں ایہو ہی میں کہواں گا کہ نماز اور قرآن پڑھیا کرو۔ ماشاءاللہ۔ نماز اور قرآن پڑھیا کرو۔ بس ایہدے وچ ہی انسان دی بہتری اے۔ تے ہو سکے تے اپنے پیر و مرشد دا دسیا ہویا سب کجھ جیہڑا اوہ پڑھیا کرو، درود شریف وی پڑھیا کرو۔ الحمدللہ، اللہ پاک تہاڈے لئی دنیا تے آخرت دیاں آسانیاں پیدا کرے گا۔ الحمدللہ۔ درود شریف اک ایسی شے وا، میرا اللہ پاک وی اپنے محبوب تے درود پڑھدا اے۔ اوہ کہندا اے کہ اے میرے مومنو، اے میرے بندیو، میرے فرشتے وی پڑھدے آ، ملائکہ وی پڑھدے آ، مومنو تسیں وی پڑھو۔ تے میں تے تہانوں ایہہ پیغام دیواں گا، نماز قرآن توں بعد میرے سوہنے تے درود وی پڑھیا کرو۔ اللہ پاک تہاڈے لئی دنیا اور آخرت دیاں آسانیاں پیدا کرے گا اپنے حبیب دے صدقے۔ تے میرا تے ایہو ہی پیغام اے، بس نماز قرآن اور سوہنے تے درود پڑھیا کرو، سوہنے نبی دی آل تے درود پڑھیا کرو۔ ایہہ ساڈی دنیا اور آخرت دی بہتری اے۔ ایتھے وی بہتری ہوئے گی، آخرت وی بہتری ہوئے گی۔ الحمدللہ۔ تے ایہہ میرا بھانجا جی، ایہہ اسیں ہم عمر آں، ایہنوں اسیں نا سائیں چشتی دا شاگرد بنایا۔ تے ماشاءاللہ نا جی بہت اچھا ہن ایہہ شعر و شاعری کردے آ، کلام وی بہت اچھا لکھدے آ، نعتاں وی لکھدے آ، قوالیاں وی لکھدے آ۔ مالک نے بڑا کرم کیتا وا۔ تے نصرت فتح علی خان نے وی ایہدیاں قوالیاں کیتیاں۔ ماشاءاللہ۔ اور جیہڑے جتنے وی قوال بڑے بڑے آ، سارے ایہدا کلام لے کے تے قوالیاں پڑھدے آ۔ الحمدللہ، اللہ نے بڑا کرم کیتا وا۔ تے سیم صاحب نے بہت کرم کیتا ایہناں تے۔ مالک نے بڑا، اور میرے پیر و مرشد سید اکبر شاہ بخاری نے ایہناں دی آ سائیں چشتی دے ہتھ چ دتی کہ لو جی، ایہنوں وی ذرا اپنا شاعر بنا دیو۔ الحمدللہ، پیر و مرشد دی دعا نال، سیم صاحب دے کرم نال، ایہناں دی مہربانی اے، بہت بڑے شاعر اے۔ اصل پورے پاکستان دے ایہناں دا اک نام آ۔ جتنے وی قوال نیں، سارے ایہناں کول کلام لے کے جاندے آ اور قوالیاں پڑھدے آ۔ ایتھوں تک کہ نصرت نے وی ایہناں کول قوالی لے کے پڑھی اے۔ ماشاءاللہ، اللہ دا بڑا کرم اے۔ ایہہ ساڈے خاندان دے وچ اک اللہ پاک نے بڑا نگینہ پیدا کیتا وا۔ ایہہ سانوں رب نے بڑی نوازی، بڑا فخر آ سانوں ایہدے تے۔ سارے سانگے دا کلام سناؤندے آ، جتھے وی محفل ہوندی اے، لے کے جاندے آ، جاندے آؤندے آ۔ اور بڑا نفیس کلام پڑھدے آ، پنجابی دا وی سارا ہی کلام پڑھدے، بہت اچھا پڑھدے آ۔ مالک نے بہت کرم نوازی کیتی اے۔ اور میری ایہہ دعا اے کہ اللہ پاک ایہنوں اپنا گھر دکھا دے، اللہ تے اللہ رسول دا در دکھا دے مالک۔ ساڈی ایہہ دلی دعا اے، ایہنوں اپنا اللہ پاک ایہدے سلامت رکھے، ایہدے بچیاں دی خیر رکھے۔ مالک سوہنا، جو وی پریشانیاں مالک فرمائے، اپنے آسانیاں پیدا کرے، دنیا اور آخرت آسانیاں پیدا کرے۔ جمیل صاحب نوں میں گزارش کردا واں کہ سرکار مولا مشکل کشا دے کوئی دو چار شعر سنا دیو، کوئی نعت وی سنا دیو، کوئی کلام سنا دیو۔ تے آئے نیں اج ساڈے کول تے محبت نال، تے اسیں وی کہنے، محبت نال کہنے آں کہ سانوں اپنا کلام سناؤ۔ تے خصوصی میں کہنا سرکار مولا مشکل کشا دا کلام لازمی مینوں سناؤ، پنج تن پاک دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے اک میں پاک دے حوالے دے نال اک شعر میں عرض کر رہیا۔ جیہڑی گل وچ نبی دی گل ہووے، اوس گل دی بڑی ایہہ گل ہوندی، جیہڑی پاک قرآن دے وچ آوے، گل حق دی بڑی اٹل ہوندی۔ اک اک حرف درود سلامتی دا، پچھے تے رحمت دی چھل ہوندی۔ جیہڑا پڑھدا درود جمیل چشتی، رحمت رب دی اے اوہدے ول ہوندی۔ جیہڑا پڑھدا درود جمیل چشتی، رحمت رب دی اے اوہدے ول ہوندی۔ ساری عمر کمائیے تے نہیں ملدا، جو کجھ اوہدی عطا دے نال ملدا۔ لکھیا ہووے نا جیہڑا مقدراں وچ، کسے نیک دعا دے نال ملدا۔ لکھیا ہووے نا جیہڑا مقدراں وچ، کسے نیک دعا دے نال ملدا اے۔ وفادار عباس نے دسیا اے، رب دا قرب وفا دے نال ملدا اے۔ وفادار عباس نے دسیا، رب دا قرب وفا دے نال ملدا اے۔ آل نبی دا پیار جمیل چشتی، رب دی خاص رضا دے نال ملدا اے۔ ٹریا پھردا سی راہوں پراہ جیہڑا، سدھی صاف اوہ لین تے آ گیا اے۔ ساری عمر نہیں منیا گل میری، صائم چشتی دے کہن تے آ گیا۔ سبحان اللہ۔ ساری عمر نہیں منیا گل میری، صائم چشتی دے کہن تے آ گیا اے۔ بے ادب گستاخ نامراد ہے سی، ادب ولیاں کول بہن تے آ گیا اے۔ لکھ رب دا شکر جمیل چشتی، ایہہ دل درِ حسین تے آ گیا۔ سبحان اللہ۔ لکھ رب دا شکر جمیل چشتی، ایہہ دل درِ حسین تے آ گیا اے۔ سکہ علی دی شاہی دا جیویں چلدا اے، سکہ اس طرح کسے دا چلیا ای نہیں۔ علی جھلدا جیویں ہے جھلیا نوں، علی جھلدا جیویں ہے جھلیا نوں، ایویں کسے نے کسے نوں جھلیا ای نہیں۔ اوہنوں کس طرح ولی میں آکھ دیواں؟ بوہا علی والا جیہنے منیا ای نہیں۔ کیہنوں علی دی مثل جمیل آکھاں، رب نے علی دوجا ہور جھلیا ای نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بڑی قیمتی دساں میں گل تینوں، جاویں جتھے وی اس نوں نال لے جا۔ بوہے بوہے تے ٹھوکراں کھان نالوں اکو علی دا مل کے در بہہ جا۔ سبحان اللہ۔ بوہے بوہے تے ٹھوکراں کھان نالوں اکو علی دا مل کے در بہہ جا۔ سبحان اللہ۔ آن والیاں نسلاں دا بھلا ہوسی۔ سبحان اللہ۔ ایہہ بوہا چھڈنا نہیں، حق سچ کہہ جا۔ ایہہ بوہا چھڈنا نہیں، حق سچ کہہ جا۔ آوے مشکل جے پیش جمیل تینوں، علی علی کر کے اوہدے گل پے جا۔ سبحان اللہ۔ آوے مشکل جے پیش جمیل تینوں، علی علی کر کے اوہدے گل پے جا۔ شیر آکھے جد علی دی شان اندر، سنے عاشقاں نے واہ واہ کر کے۔ شیر آکھے جد علی دی شان اندر، سنے عاشقاں نے واہ واہ کر کے۔ نام علی کریم دا عاشقاں دے ٹھنڈ سینے وچ پا گیا ہاہ کر کے۔ نام علی کریم دا عاشقاں دے ٹھنڈ سینے وچ پا گیا ہاہ کر کے۔ پر جنہاں نبی دے پیر نال ویر رکھیا، اوہ ٹر گئے دنیا توں عمل تباہ کر کے۔ نعرہ حیدری پاک جمیل چشتی لگیا منکر دے سینے وچ آہ کر کے۔ نعرہ حیدری پاک جمیل چشتی لگیا منکر دے سینے وچ آہ کر کے۔ لو جی، ہن اسیں اپنے ماما جی کولوں اجازت لیندے آں۔ ماما جی، السلام علیکم۔ ہائے ماما۔